السلام علیکم۔ لو جی، تسی دیکھ رہے ہو پنجابی چینل تے بابا جی فرماندے نیں، بھئی منڈیا۔ میں جی بابا جی۔ بابا جی فرماندے، بھئی توں دنیا چ بڑے بڑے وڈے بے غیرت دیکھے ہونے نیں۔ میں کہیا جی بابا جی، اک توں اک ودھ کے بے غیرت دیکھیا، اور یقین کرو دیکھیا وی پچھلے 2 سالاں دے وچ ہے۔ ہاں، اس توں پہلے نہیں پتا سی کہ ایڈے ایڈے وڈے بے غیرت وی پئے نیں۔ ہاں بابا جی، جیہڑے بے غیرت پچھلے سال سی، ہاں، ایس سال اس توں وڈے بے غیرت نظر آ رہے نیں۔ ہاں، بابا جی فرماندے نیں، لو بھئی بڑے بڑے وڈے بے غیرت اور وڈے توں وڈا دگڑ دلہ وی توں دیکھیا ہونا۔ میں کہیا جی بابا جی، بڑا بڑا وڈا دگڑ دلہ دیکھ لیا میں۔ ہاں جی، بابا جی فرماندے، تیرے ذہن چ کیہڑا ہے سب توں وڈا؟ میں بابا جی اوہی جنھے سارے ملک چ بیڑا غرق کیتا پیا ہے۔ بابا جی، جنھے آئین، قانون، انصاف دیاں دھجیاں اڈا کے رکھ دتیاں۔ بابا جی کہندے، ایتھے رکھ ملنگی، ہن ڈالا آوے ہی آوے۔ میں کہیا نہیں بابا جی، میری گل پوری تے سن لو۔ بابا جی کہندے، بول۔ میں کہیا بابا جی، سب توں وڈا بے غیرت باؤ جی سرکار۔ ہاں جی، سب توں وڈا باؤ جی سرکار۔ ہاں، بابا جی کہندے، ہن ڈالا انج کر کے کولوں دی نکلیا تیرے۔ میں کہیا ہاں جی بابا جی، ایہہ بڑا وڈا بے غیرت ہے، ایہنے ملک دا بیڑا غرق کر کے رکھ دتا۔ ایہنے ماریاں ڈیلاں۔ ہاں جی، اوہ ڈیلاں دے چکر چ آ کے بہہ گیا، مسلط ہو گیا، ہار گیا، قوم نے مسترد کر دتا، بیڑے غرق ایہدے کر دتے۔ لیکن ایڈا وڈا بے غیرت، ایڈا وڈا ڈھیٹھ فارم 47 تے زبردستی آ کے بیٹھا، دھی نوں وی فارم 47 تے بنا تا، بھرا نوں سینٹر چ بٹھا تا اور پورے ملک چ دندناندا پھر رہیا۔ جو گند ہے، جو کٹ مار ہے، جو آئین دا بیڑا غرق ایہنے کر کے رکھ دتا ہے ملک دا، تباہیاں پھیر کے رکھ دتیاں نیں۔ بابا جی فرماندے، یار ایہہ بیڑے غرق تے کسے ہور نے کیتے نیں۔ میں کہیا بابا جی، اوہ جیہڑا کسے ہور ہے نا، اوہنوں لایا ایس بے غیرت نے سی۔ ہاں جی، اوہ لایا وی تاں ہی سی تاکہ ایہہ من مانی کر سکے۔ ایہدے بیڑے غرق جیہڑے ہوئے نیں نا بابا جی، ہاں، اوہ تسی سمجھو کہ جو ڈیلاں ماریاں نیں نا ایہنے، تے بس بیڑے غرق ہوئے نیں، مل ملا کے کر چھڈے۔ بابا جی فرماندے، فیر وی میری گل اوتھے ہی ہے۔ میں کہیا کی بابا جی؟ بابا جی فرماندے نیں، توں بڑے بڑے وڈے بے غیرت دیکھے ہونے نیں، بڑے بڑے وڈے دگڑ دلے، بڑے بڑے وڈے حرام دے دیکھے ہونے نیں۔ میں کہیا جی بابا جی، ایہہ لگدا کسے دا نام آ رہیا اگے۔ بابا جی کہندے ہاں۔ بابا جی فرماندے، لیکن توں کامی بے غیرت ورگا بے غیرت نہیں دیکھیا ہونا، کامی دگڑ دلے ورگا دگڑ دلہ نہیں ویکھیا ہونا، کامی حرام دے ورگا حرام دا نہیں ویکھیا ہونا۔ میں بابا جی کامی کون؟ بابا جی فرماندے اوہی، کامی پتر ماں دا، دُدھ پیندا گاں دا۔ میں کہیا اوئے ہوئے بابا جی، خالص دُدھ دی تے بات ہی کچھ ہور ہے۔ بابا جی کہندے، میری گل تے غور کر، وڈا خالص دُدھ۔ اج کل کتھے خالص دُدھ؟ ہاں، پانی وی چھپڑ دا پا کے ہر پاسے دیندے نیں۔ ہاں، میں کہیا نہیں بابا جی، تسی جاری رکھو۔ بابا جی فرماندے نیں کہ کامی پتر ماں دا، دُدھ پیندا گاں دا تے روٹی کھاندا گھیو دی۔ میں کہیا بابا جی، دیسی گھیو دی؟ بابا جی فرماندے، ہاں، دیسی گھیو کدی کسے زمانے چ ہوندا سی، اج کل کتھے؟ بابا جی فرماندے، اج کل تے ڈالڈے نوں تڑکے لا کے ویچی جاندے نیں۔ ہاں، وچ پاؤڈر پا دیندے نیں، اوہ سمیل آندی رہوے دیسی گھیو دی۔ سب دو نمبر، ہر چیز جیہڑا نا اوہ بیڑا غرق کر کے ایہناں نے رکھیا۔ ہاں، میں کہیا نہیں بابا جی ہن کتے ہور نکل جان گے۔ میں کہیا بابا جی، تسی کامی دی گل کر رہے سی۔ ہاں، بابا جی فرماندے نیں، کامی پتر ماں دا، دُدھ پیندا گاں دا، روٹی کھاندا گھیو دی تے آہو پیو دی۔ میں اوئے ہوئے ہوئے بابا جی، لگ گئی سمجھ۔ بابا جی فرماندے، ہاں، بڑا وڈا حرام دا۔ میں کہیا بابا جی، ہاں، ہتھ تے نہ رکھو بابا جی۔ بابا جی کہندے، نہیں یار، گل سدھی ہے بھئی۔ میں کہیا بابا جی کی ہے؟ بابا جی کہندے، کل پروگرام دے وچ ایہنے بکواس کیتی ہے شوکت خانم دے بارے چ۔ ہاں، شوکت خانم ہاسپٹل جیہڑا غریباں دا علاج کردا ہے مفت، ہاں، جیہڑا آسرا ہے غریباں دا، اوہ کینسر پیشنٹ دوروں دوروں آندے نیں، اوہ آ کے اپنا علاج اوتھے کراندے نیں۔ ایہنے اوہدے تے اٹیک کیتا کل۔ ہاں، اک جعلی پیپر لیا کے، لہرا کے اوہ گل کر رہیا کہ جی ایہہ دیکھو، کوئی تصدیق نہیں ہے اس پیپر دی۔ ہاں، یا اوہ جے پیپر ٹھیک ہے تے کرو مقدمے۔ ہاں، اوہ ہے نہیں، صرف میڈیا تے کھپ پان واسطے رکھیا ہے۔ ایہدے پیو نے ایہنوں کہیا کہ جا کھپ پا۔ میں کہیا بابا جی، پیو کون؟ بابا جی کہندے، او میں دسدا واں، پہلے تے ایہدی گل سن کہ کی بکواس کر رہیا۔ ارے بھائی، آپ سے میں پوچھ رہا ہوں کہ جو پاگل بنایا ہوا ہے آپ نے پوری قوم کو، سازشی بیانیہ، مجھے اس کا جواب دیں، جو 25,000 ڈالر آپ مہینے کا یو ایس فرم کو دے رہے ہیں، جو 60 لاکھ روپیہ پاکستانی بنتا ہے مہینے کا، 7 کروڑ 14 لاکھ روپیہ بنتا ہے سال کا۔ آپ کی تو الحمدللہ وہاں پہ جو پاکستانی موجود ہیں وہ تو سارے ہیں ہی پی ٹی I کے فین، تو وہاں پہ تو آپ یو ایس فرم کو پی آر کرنے کے لیے نہیں دے رہے نا پیسے کہ آپ نے وہاں کے پاکستانیوں کو جو already P T I converted ہے، ان کو آپ نے جو ہے وہ ان کے ساتھ پی آر کرنی ہے، امیج اچھا کرنا ہے۔ آپ دے رہے ہیں امریکنز کے سامنے، امریکن اسٹیبلشمنٹ کے سامنے، امریکن گورنمنٹ کے آگے، امریکن فوج کے آگے اپنا امیج اچھا کرنے کے لیے یہ 60 لاکھ روپیہ مہینے کا پاکستانی قوم کا جو آپ نے یا پارٹی فنڈ میں لیا ہوا ہے، جس طرح بھی لیا ہوا ہے۔ آپ کی حکومت کو سازش کے ذریعے امریکہ نے گرایا، آپ کو یہ زیب دیتا ہے کہ آپ انہی امریکن اسٹیبلشمنٹ کے آگے اپنی پی آر بنا رہے ہیں کہ جناب ہم سے غلطی ہو گئی، ہمارا امیج اب ٹھیک کر دیں؟ وائی، کیوں بنا رہے ہیں آپ یہ؟ پوری قوم کو آپ نے ڈالا ہوا ہے سازش کے اندر، غداری کے اندر۔ خود آپ جو ہے پینگھیں بڑھا رہے ہیں، امریکہ کو فیورٹ ڈکلیئر کیا ہوا ہے، راتوں کو چھپ چھپ کے مل رہے ہیں ان سے۔ کیوں مل رہے ہیں آپ؟ جواب دیں نا ہمیں۔ جس امریکہ نے ہماری گورنمنٹ گرائی تحریک انصاف کی، آپ اس سے کیوں مل رہے ہیں؟ وائی؟ پہلی بات یہ میں کہیا، اوہ بابا جی، تہاڈی گل دا مینوں یقین آ گیا۔ بابا جی کہندے، کیہڑی گل دا؟ میں کہیا، اوہی کہ دنیا دے بڑے بڑے وڈے بے غیرت اک پاسے تے ایہہ اک پاسے، دنیا دا وڈے دا وڈا دگڑ دلہ اک پاسے، ایہہ اک پاسے۔ بابا جی، تسیں ٹھیک کہیا کہ دنیا دے سارے حرام دے لفافے اک پاسے، ایہہ بے غیرت اک پاسے۔ ہاں، من گیا بابا جی میں، بڑا وڈا بے غیرت اے۔ ایہدا لہجہ دیکھو، ایہہ سوال نہیں کر رہیا، ایہہ پروپیگنڈا کر رہیا بے غیرت۔ ہاں جی، سوال انج نہیں ہوندے، سوال کرن والیاں دا لہجہ ہی کوئی ہور ہوندا اے۔ ایہہ لازمی گل اے بابا جی، تسیں ٹھیک کہہ رہے او۔ ایہدے پیو نے ایہنوں ڈنڈا دتا پچھوں کہ پتر جا کے بھونک میڈیا تے۔ ہاں، بھونک پی ٹی I دے خلاف، عمران خان دے خلاف، اور بھونک جا کے اوہ شوکت خانم ہاسپٹل دے خلاف جیہڑا غریباں دا علاج کر رہیا۔ اور اج تک جیہڑا وی بھونکیا، ہاں، اوہ ہمیشہ کتا ہی ثابت ہویا بابا جی۔ ایہہ وی کتا ہی ثابت ہوئے گا، بلکہ آلریڈی ہے اوہی۔ ہاں، جو بے غیرتی مار رہیا، جو جھوٹ بول رہیا، جو مغلظات بک رہیا۔ بابا جی فرماندے، ہاں، تاں ہی میں کہیا سی۔ بابا جی فرماندے نیں، ایہدا پیو جیہڑا نا، میں کہیا، بابا جی، پہلے ایہہ کلیئر کر دیو کہ ایہدا پیو کون اے۔ بابا جی فرماندے، کوئی اک ہووے تے دساں۔ اوئے ہوئے، اٹ پٹو تھلے اوہدا پیو نکل آؤندا۔ میں کہیا، بابا جی، کی مطلب؟ بابا جی فرماندے، روحانی پیو۔ ہاں، ایہدا روحانی پیو سب توں وڈا سی باجوہ دگڑ دلہ۔ ہاں، بابا جی کہندے، اوہدے نال جنا لاڈ کردا سی نا، ہاں، اوہ ایہدے نال جنا لاڈ کردا سی۔ بابا جی کہندے، کی کسے مالک نے کسے کتے نال اینا لاڈ کیتا ہوئے جنا اوہ ایہدے نال کردا سی۔ بابا جی کہندے، ٹکڑے ہوا چ سٹدا سی تے چھال مار کے منہ نال کیچ کردا سی۔ ایڈا وڈا دگڑ دلہ۔ میں کہیا، او ٹھیک ہو گیا بابا جی، روحانی۔ ہاں، بابا جی کہندے، اوہ وی پیو ایہدا، ہور وی دو چار اج کل جیہڑے نیں وڈے منہ والے۔ ہاں، بابا جی کہندے، اک وڈے منہ والا۔ میں کہیا، بابا جی، تسیں کلیئر کرو، وڈے منہ تے ساریاں دے نیں۔ ہاں، میرا وی تھوڑا جیہا وڈا ہی اے منہ۔ ہاں، مینوں شک پیندا تسیں میرے بارے چ گل کردے او۔ او بابا جی کہندے، تیرا منہ تے کچھ وی نہیں، جو اوہدا منہ وڈا اے۔ ہاں، بابا جی کہندے، اوہدا منہ توں کہہ لے کہ انج اے، جیویں اوہ شعر نہیں گا جیہڑا کہ منہ سُج بھڑولا ہوتا تھا جب ڈیمو لڑیا کرتے تھے۔ بابا جی کہندے نیں، ڈیمو لڑ لڑے۔ ایڈا وڈا منہ، بابا جی کہندے، ماؤنٹ ایورسٹ جیڈا منہ اوہدا۔ میں کہیا، بابا جی کہندے، وحشی گجر ورگا منہ۔ ہائے، ہائے، ہائے۔ میں کہیا، بابا جی، مینوں سمجھ لگ رہی اے تھوڑی تھوڑی۔ بابا جی کہندے، ہاں، اوہی۔ ہاں، بابا جی کہندے، اوہ جیہڑا نا، ہاں، میں کہیا، اس توں زیادہ وضاحت نہ کرنا۔ ہاں، کتے، ہاں، ڈالا آندا تہاڈے مگر۔ بابا جی کہندے، نہیں بھئی، ہاں بھائی، بہت خوبصورت آدمی ہے، بہت پیارا، ہاں، لیکن صرف منہ وڈا اوہدا اور عجیب۔ میں کہیا، یار بابا جی، تسیں گل دسو، چھڈو منہ نوں۔ ہاں، اگلی گل دسو۔ بابا جی کہندے، اوہ اج کل ایہدا پیو آ۔ ہاں، اوہ جو کہندا، بس اوہدے پچھے موتی، موتی جی موتی کر کے نہیں جیہڑے لئی جاندے۔ موتی، موتی۔ ہاں، بابا جی کہندے، اوہ موتی بنیا اج کل۔ ہاں، پیو دے نے کہیا کہ بھئی جا کے بھونک، تے بابا جی کہندے پئے۔ بابا جی کہندے، ایہدے ورگے نا اکثر واجے ہوندے نیں بازاراں دے وچ ملدے۔ میں کہیا، اوہ واجے، مطلب واجے، اوہ جیہڑا، بابا جی کہندے، ہاں، وجان والے واجے نہیں ہوندے۔ بابا جی کہندے، اک واری میں وی ایہدے ورگا واجا لے لیا سی۔ میں کہیا بابا جی فیر؟ بابا جی فرماندے، فیر میں اوہ وجایا۔ ہائے ہائے ہائے۔ بابا جی فرماندے، اونج ای وجایا جنج ہینڈل ایہنوں وجاندے نیں۔ اک میسج کردے نیں، شروع ہو جاندا۔ بس، بس۔